بڑھے منہ تے ہیپی لے کے رنگ کرے، کہندا، "نہ دھوپ کا ڈر، نہ بارش کا ڈر۔" ایہدا انج کر کے طوطا بیٹھا، اوہنوں کہندا، "میاں مٹھو چوری کھانی۔" اوہ پردے نال کہندا، "چل اوئے، پنجرے دی لائٹ بند کر تے چل نکل جا۔" پچھے چھڑلی بنھ کے پھرن ڈیا۔ میں کہیا، "آہ کی؟" کہندا، "میں ناسا چ لگ گیا۔" ماڈل بن گیا، انج کر کے واک کرن دے نال ہتھ چ چاہ والا شاپر پھڑیا۔ السلام علیکم ناظرین، جگتاں والے شو دے وچ خوش آمدید۔ چل وی ببر شیرو۔ یار دا نشئی بھرا گھر آؤن ڈیا تے چھت تے کھلوتا کہی جاندا، "شاکا، شاکا۔" سوہرے دے چپیڑاں کراتیاں۔ اوہنوں کہندا، "بجلی بھری ہے میرے انگ انگ میں۔" گھوڑے دے پچھے کھلو کے تے گھوڑے دے پونچھ دے وال ایں کر کے ایں کری جاوے، "نہیں، نہیں، تسیں سویرے آنا۔" یار، ایہدے ابے نے ہلکا جیہا کہیا، "یار، میرا گوشت کھان نوں دل کردا،" تے مہینہ اوہدے متھے نہیں لگا۔ گوشت بڑا پؤ گا۔ خسریاں دے ڈیرے توں اترن ڈیا، میں کہیا، "فل تماشبینی۔" کہندا، "نہیں، آفس بوائے آں۔" یار، سویرے سویرے دند صاف کرن ڈیا کھلوتا بھائی، ہاں۔ تے بڑھا ایہدا گوشت والی ہانڈی لکاؤن ڈیا۔ جن چمبڑ گیا ایہنوں استاد۔ ہاں۔ جن ایہنوں چمبڑ کے سائیڈ تے ہویا تے اوہ جیویں پاوے کھا کے نہیں چپ چپ کردا، اونج کرن لگا۔ یار، غلط چیک بھر کے تے منیجر نوں کہی جانا، "تسیں 100 گھٹ دے دیو۔" پلاسٹک دی لت لوا لئی ایہنے۔ اچھا۔ تے دیگ دے لاگے کھلو کے ہتھ سیکے تے لنگڑا ہو گیا۔ اک انھے دے سر چ بالا کراتا بھائی۔ کیوں؟ اوہنوں کہندا، "ہن دکھے تارے؟" اک جوگی کول چل گیا، جا کے کہندا، "جوگی بادشاہ، مینوں خواب the part 2 نہیں آن ڈیا۔" اوہ فالاں کڈھن والا طوطا نہیں ہوندا؟ آہو۔ کہندا، "فال کڈھ۔" اوہنے ایہدا پرس وی کڈھ لیا نال۔ یار، یکدم اپنے گھر دا اے سی چلایا، وچوں برف ڈگن لگ گئی یار۔ اوہ یار، یکدم نہیں چلائی دا ہوندا۔ ایڈا ماڑا لاڑا سی استاد، ایڈا ماڑا لاڑا، ساریاں نے ٹو پیس پائے، یس ہوئے۔ تے آپ ادھرلی سائیڈ توں پوچاں ٹنگ کے پھرن ڈیا، پھوڑا نظر آن ڈیا۔ یار، ایڈا ماڑا لاڑا سی، بہہ کے سوہنی روٹی کھان ڈیا کہ اوتھوں ویٹر آ کہندا، "چل اوئے تھلے آ۔" آپ تھلے چلا گیا فٹافٹ۔ اوہ اینا گھٹیا لاڑا وا۔ ہاں۔ دیوار دے نال انگلی گھسٹدا آؤن ڈیا برابر۔ ماڑا لاڑا سی، مار کتے دروازے نال انج کرن ڈیا۔ میں کہیا، "کی ہویا؟" کہندا، "میرا ویاہ، مینوں پیپسی نہیں۔" اینا ماڑا لاڑا وا، ایہنے اپنے ڈرائیور نوں کہیا، "ادھروں کھبے ہتھ۔" کہندا، "چپ کر اوئے۔" ڈرائیور ڈانٹن ڈیا سانوں۔ یار، ایڈا ماڑا لاڑا سیگا، اپنی برات توں گھر واپس آیا تے آ کے اپنی امی نوں کہندا، "آہ ویکھو، پنج چھ بدعتیاں ڈبیاں لکو کے لیایا۔" تیرا ویاہ وا میرے۔ ایڈا ماڑا لاڑا وا استاد، برات پہلاں ہی جا کے روٹی کھان دی، کہندے، "آ جان گے، کوئی رولا نہیں اوہدا۔" ایڈا ماڑا لاڑا وا، نکاح دے رجسٹر تے دستخط کرن ڈیا وا تے نال کھاج وی کرن ڈیا قبول۔ یار، ایڈا ماڑا لاڑا وا، بندے گن کے اندر واڑے تے آہ باہر رہ گیا۔ اوئے، اینا گھٹیا لاڑا وا، برات واپس آندی تے ڈرائیور نوں کہی جاندے آ وا، "یار روک ایتھے ذرا روک۔" اوہ جائی جاندے۔ یار، ویاہ سیگا ایہدا تے گھٹیا لاڑا۔ اچھا۔ ہر کوئی نہائی جاندے آ تے ایہہ جدوں وی جاندا سی نا تولی، "او یار توں ٹھہر جا یار مینوں۔" یار، ایڈا ماڑا لاڑا، اپنی مہندی تے اپنا انار چک کے گھماؤن ڈیا۔ او ماما، کسے ہور نوں موقع دے۔ اینا گھٹیا لاڑا وا، حمام تے تیار ہون گیا وا تے اوہنے دو تن واری ایہنوں اٹھا کے کسے ہور دی شیو کرتی۔ ایڈا ماڑا لاڑا سی، اپنی مہندی تے ڈھولن نوں کہن ڈیا اشارے، "تن تال وجا، تن تال۔" اوہنے سوٹی چھڈویں ماری، میں کہیا، "چل ایتھوں، توں تن تال وجاؤ۔" ایڈا ماڑا لاڑا وا استاد، اپنی مہندی تے ڈھول وجن ڈیا تے اوتھے آہ والا سٹیپ کرن ڈیا۔ یار، ایڈا ماڑا لاڑا میں نہیں ویکھیا۔ ہاں۔ اپنی مہندی والے دن جیہڑے نوٹ تے مہندی نہیں لگدی، میں دیکھیا 2 منٹ بعد غائب۔ میں کہیا، "نوٹ کتھے؟" کہندا، "چپ، جیب چ پایا۔" او یار، اک ویاہ توں علاوہ وی گل آئی مینوں، واورولے چ وڑ کے فائرنگ کیتی، سارے گھر دے بھن تے۔ یار، واورولے چ پھرن ڈیا تے نال مزہ لینا، آ گیا، آ گیا۔ یار، واورولے چوں نکلیا گھنٹے بعد، تے اوہ نکلیا تے ایتھے تاراں چھپیاں سارے۔ اک خسرے دے واورولے چ وال سکاؤن ڈیا گلے آ۔ ایڈا ماڑا لاڑا سی، ایہدی مہندی تے اک خسرے نے ایہدے نالوں پکھا اپنے نال کر لیا۔ او یار، اک ہور گل آئی آ۔ کی؟ اک جن دے ترلے کر جے، میرے ابے نوں چمڑ گیا۔ تندور والے کول تھپڑ کھا لئے ایہنے۔ کیوں؟ اوہدے تندور دی مہر چ بلی تنن ڈیا۔ تندور والے کول چھتر کھا لئے۔ ہاں۔ تے بعد چ اوتھے ہی بہہ کے روٹی کھا لئی۔ یار، ایڈا سکا وا، ایہنوں کتے لمبا جن چمبڑیا، اوہنے ڈبل وال دے کے چمبیڑیا ایہنوں۔ ایہنوں اک جن چمبڑیا، اوہ ایہتوں وی ماڑا سی، ایہہ بھجن ڈیا، وچ کھڑکن ڈیا۔ او یار، اک کباب رولا چلن ڈیا وا تے اوہنوں سدھا کر کے سڑک تے ریڑھ تا۔ کباب رولے دے وچوں اوکھا سوکھا ہو کے نکلیا تے سدھا سدھا ہوندا فیر وچ ڈگ پیا۔ کباب رولے چوں نکلے، کہن ڈیا، کیہنے چول ماری آ یار؟ یار، کباب رولے چ گھمن ڈیا تے اوتھے کہنا کی کلی کلی۔ بڑھے نوں تھلے لما پا کے اوہدی دھنی تے پہرا، کہندا، "طوفان اٹھے گا، طوفان۔" یار، ایڈا ماڑا لاڑا سی۔ ولیمے والے دن ایہدے ایتھے ایہہ ٹویا پیا، لہو وگن ڈیا۔ میں کہیا، "آہ کی ہویا؟" کہندا، "بس نائی نے اوہی کہیا، پر بوٹی چیک کرائی ذرا۔" کڑچھا ماریا رکھ کے۔ او یار، سکا ماما ہاسپٹل سی۔ اچھا۔ تے ہور ہسپتال دے باہر کھلو کے کہندا، "ایہہ بچے نا۔" سوہرے نوں کتے پوا کے نا، سوہرا اگے اگے بھجن ڈیا، پچھے گانا لا تا، "ریس سانسوں کی، ریس چ۔" اوہ سپیڈ نال بھجیا جان ڈیا۔ یار، ایڈا ماڑا لاڑا سی، ٹیبل تے بیٹھا کہندا، "ویٹر، کھانا لے کے آؤ۔" کہندا، "بھا جی، پہلے مہماناں نوں کھا لین دیو۔" یار توں اک ہتھ نال اپنا یورین بیگ اینج چکیا تے دوجے ہتھ نال فلم ویکھن۔ او یار، مریض سیگا، یورین بیگ لگا تے آرام آ گیا۔ اچھا۔ تے انج گھماندا گھر جان۔ یار، ایہنوں یورین بیگ لگا، اک جگہ نالی آئی اے تے اوہ ٹپنی سی، یورین بیگ انج کر کے موڈھے تے رکھ کے نالی ٹپ گیا۔ اوہ ایڈا پاگل آ، اپنی چھت تے گاجراں دی فصل لا تی۔ اوہ تھلے نوں ودھیاں تے ایں گھروں نکلن ڈیا باہر۔ لے تھلے۔ اوہ تھلے نوں ودھیاں بئی یار۔ یورین بیگ تے ڈڈو بہا کے تے پانی چ ریڑھ کے کہندا، "جا جی لے اپنی زندگی۔" یار، ایڈا ماڑا لاڑا سی، ترسدا رہیا مہندی تے، ساؤنڈ والے نے ایہدی مرضی دا گانا ہی نہیں لایا۔ ترسی جا، مر جے کتے۔ مامے دے گھسنے پھرن ڈیا ادھے ترے دی۔ میں کہیا، "ایہہ کرن ڈیا؟" کہندا، "میں سنیا عاشق نوں درد نہیں ہوندا۔" بینک چوں چپیڑاں کھا لئیاں بھائی۔ کیوں؟ اوتھے اوہنوں بحث کرن ڈیا، "پیسے دے، پیسے دے۔" اوہناں نے پچھیا، "کی ہویا؟" کہندا، "میں ادھار منگن ڈیا جبلی۔" بینک دا سوراخ نہیں ہوندا؟ ہاں۔ اوتھوں مار کھا لئی ایہنے۔ کیوں؟ دوویں باہواں اندر واڑ کے اشاریاں نال گلاں کرنے یار۔ ارے کیا کرے؟ آہو، پچھے چھڑلی بنھ کے پھرن ڈیا۔ میں کہیا، "آہ کی؟" کہندا، "میں ناسا چ لگ گیا۔" یار، ایہہ وی بینک چوں پیسے کڈھان گیا۔ ہاں۔ تے سارے کڈھا آیا۔ نہیں بچیا۔ او یار، ایہنے اپنے ویاہ تے چوری کسے توں انار چلایا تے اوہ سر تے آ گیا تے چلدا انار جیبی چ پا لیا۔ یار، بینک دے اندر جا کے گارڈ نوں اچھے طریقے نال کہنا، کہندا، "اوہنوں دس، اوہ جیہڑا باہر سوراخ تھانی آؤن ڈیا، نہونی آ میں واں۔ یار، توں اندر چلا جو گیا۔" اک جگہ تے اکاؤنٹ کھلاؤن گیا، ایہنے پتا نہیں کیہڑی گل کیتی، اوہناں نے ایہدا سر کھول تا۔ یار، آخری تریک توں بعد بل لاؤن گیا، اوہنے کہیا، "یار، تینوں جرمانہ دینا پینا۔" تے کلا جرمانہ ہی دین ڈیا۔ اوہ دوجی پیمنٹ we دے۔ بل زیادہ آ گیا، بل دے نال میٹر پٹ کے پھرن ڈیا، کہندا، "بھائی، ہر اک۔" نہونی نوں بھائی جن چمبڑ گیا۔ اچھا۔ اوہنوں اینا مزہ آیا۔ بیوقوفا۔ کیوں؟ اوہ جیہڑا گلی دے وچ چھوٹی جیہی انج کر کے ریڑھی لے کے لچھے نہیں بناؤن دا؟ ہاں، ہاں۔ اوہ جدوں لچھے نکلدے آ، انج کر کے اتے ہتھ رکھ کے بیٹھا رہیا۔ اوہ وچاری ساہ گھمائی گیا، لچھا ہی نہیں باہر آیا۔ لچھے والی مشین ویکھ کے بے ہوش ہو گیا کہ دوست اس کتھے پہنچ گئی۔ اوئے یار، ایہدے ابے نے ایہنوں ماڑا جیہا ہی جھڑکیا وا تے اوہدے سامنے بہہ کے اپنے دوست نوں کہن ڈیا، "او یار، اوہ لوہے والا مکا مل جائے گا ذرا؟" اوہ ایتھے پاؤندے۔ یار، اینا ڈانس دیکھدا سی خسریاں دا، اینا ڈانس دیکھدا سی۔ گھر بیٹھا تے ٹڈی ٹپن ڈئی اے، اوہ تے پیسے سٹی جاندے۔ فل تماشوی اے۔ یار، کیا بات ہے یار۔ ایہدے ابے نے ایہنوں اندر واڑ کے ماڑا جیہا ہی جھڑکیا۔ ہاں۔ ایہدا ابو باہر نکلیا تے اوہدے وچارے دے ایتھے نیل پئے۔ شبرات آ گئی، پیسہ دھیلا کول کوئی وی نہیں تے انگلیاں دے ہی پٹاکے وجائی جاندے آ۔ یار، پٹھیاں دے وچوں گنڈھیریاں لبھ لبھ کے جوڑ جوڑ کے گنا بناؤن ڈئے۔ اک کڑی کہندی، "مینوں تیرے نال پیار ہو گیا۔" کہندا، "میرے نال پیار نہ کر، اسیں تے آ اگے ہی اک سائیڈ تے گھیو والا پرونٹھا۔" غریب آ سی۔ یار، ایہدا ماما اینا کمزور آ۔ اچھا۔ تے بسنت والے دن اوہنوں تلاواں پا کے ڈھایا۔ ماما کہندا، "او لاہ اوئے، میں کٹیاں نہ جاواں۔" کیریاں والیاں چھلیاں نہیں ہوندیاں؟ ہاں۔ انج کر کے ایہنوں کیریاں والیاں چھلیاں تھلے دبیاں تے اتے کھلو کے کرن ڈیا، "آ، آ، آ، آ۔" اوہ چھلی نے ایں باہر آؤنا۔ مینوں کہندا، "ساڈے گھر ٹارزن آ۔" میں جا کے دیکھیا تے مڑے نوں شیر کھان ڈیا۔ میاں مٹھو ایہنوں اوہ گندیاں گالاں کڈھ رہیا۔ میں کہیا، "مٹھے بادشاہ، کی ہویا وا؟" کہندا، "بھا جی، ڈیلی مینوں نا چوری دا کہہ کے بھنڈی توری پائی آؤندا۔ اپنے طوطے نوں کہندا، "میاں مٹھو، چوری کھانی؟" اوہ کہندا، "اوہ چھڈ چوری نوں، دال ماش منگائی آ، توں وی دو پھلکے۔" ایہدا انج کر کے طوطا بیٹھا، اوہنوں کہندا، "میاں مٹھو، چوری کھانی؟" اوہ پردے نال کہندا، "چل اوئے، پنجری لائٹ بند کر تے چل نکل جا۔" میاں مٹھو نے کہندا، "چوری کھانی؟" کہندا، "حکومت نے 12,000 دے دتا۔" نہر چ اک لاش آندی تے اوہنوں دیکھ کے کہندے، "او لاش، او لاش!" اوہنوں کتے پے گئے۔ اک مرے بندے دی بانہہ انج پھڑ کے چیک کر کے کہندا، "ایہدا بلڈ پریشر لو اے۔" اپنے بڑھے دیاں باہواں تے دندیاں وڈھ وڈھ کے لوکاں نوں کہندا، "ایہنوں کینسر آ۔" اوہ ایڈا پاگل آ، کہندا اک کھنڈے بندے نوں کہی جاوے، "میرا سدھا ناں لیا۔" اوہ کہندے، "میاں، میاں۔" اوہنوں مار، میاں، میاں۔ فوتگی تے سارے پروہنے بیٹھے تے اوہناں نوں کہندا، "ہو جائے بی بی، پا کے جمبو والی بوتل۔" رشتہ ویکھن آ گئے۔ اوئے! اچھا۔ رشتہ ویکھن آئے تے اوہناں نوں سچی نکل گیا، کہندا، "میرا پہلے ہویا وا۔" رشتہ ویکھن والے آ گئے، اوہناں نے کہیا، "مکان اپنا وا؟" کہندا، "ہاں جی اپنا، بھاویں مالک مکاناں نوں پچھ لو۔" یار، اینا کمزور آ، رشتہ دیکھن والے آئے، اوہ گھڑیاں والی عینک نہیں ہوندی، انج لا کے ویکھن ڈیا۔ رشتہ ویکھن والے آئے، اوہناں نے کہیا، "بلاؤ منڈے نوں،" تے مائیکل جیکسن طرح آندے۔ ویپر بن کے پھرن ڈیا، کہندے آئے، کہندا، "منڈا صفائی پسند آ۔" ایہناں دے گھر اک مہمان آیا، اوہنے کہیا، "تیرے ابو کتھے؟" کہندا، "اوہ تے کومے چ چلے گئے۔" کہندا، "چلو، جدوں آئے دسیو بشیر آیا سی۔" اک بندے نے آ کے نا دروازہ کھڑکایا، کہندا، "جا اندروں چول نوں بھیج۔" تے آپ ای اندروں جا کے باہر آیا، کہندا، "ہاں۔" یار، ایڈا بیوقوف آ، جیل توڑدا اتوں ای پھڑیا گیا۔ اوہ کہندے، "جیل توڑن ڈیا؟" کہندا، "نہیں بھا جی، میرا ساہ گھٹن ڈیا۔" اوہ وی ایہناں نال چ فرق وا۔ رشتہ ویکھن آئے تے پہلے تے ناں کرا لئی۔ رشتہ ویکھن والے بیٹھے تے اوہناں دے ساہمنے کہندا، "میں چلاں ذرا گراؤنڈ چ تاش کھیڈن، مینوں دس دیو کی کہندے۔" یار، ایہدے ابے نے ایہنوں ماڑا جیہا کہیا، "توں ایتھے نہیں بہنا۔" تے اپر منہ کر کے کہندا، "کھالے پیلے، کھالے پیلے، روک نہیں کدی۔" پہلی واری اپنے سوہریاں دے گھر بندہ جاوے تے مٹھے پروٹوکول ملدا کہ نہیں؟ ملدا ای۔ آ کالو گیا پہلی واری۔ اچھا۔ اوہناں نے چینی والی روٹی دا گھگو بنا کے۔ یار، اک کبے نوں کہی جان ڈیا، "دس پت تیرا ہیڈ ڈاؤن کر، بھلا ہسدا دے پپا یار۔" اپنی بڈھی نوں دوائی نہیں لیا کے دین ڈیا۔ اک خواجہ سرا دی سالگرہ لئی پیسے جوڑن۔ اک جگہ تے تن چار گونگے بیٹھے تے کالو ایویں پچھے ہتھ بنھ کے، "ایہدا رولا پایا اے۔" یار، ویگن پالی ایہنے، ڈاکٹر نہیں رکھیا تے ٹیپ لائی، "آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔" یار، اوہ بل والی موہری نہیں، اوہ چ چھتر پے گئے۔ کیوں؟ اوہنوں اینج کر کے کہندا، "چا۔" صرف جگہ سستی دا کر کے جنگل چ مکان پاؤندے۔ یار، 6 مہینے لا کے ایہنے جنگل چ لکڑ دا مکان بنایا۔ اچھا۔ تے باہر عیش کرن لگا تے اندر شیر بیٹھا اے۔ دنیا دے شور توں تنگ ہو کے بھائی جنگل چ مکان بنا لیا۔ اچھا۔ پہلی رات ساری فیملی چیتا کھا گئی۔ ایہدے ابو نے نا ایہنوں کہیا، "میریاں اکھاں نہیں کم کردیاں۔" اگوں کہندا، "چلو، آپے ایہناں نوں جواب ہوئے گا۔" او یار، ایہہ بڑا بیوقوف ای۔ اچھا۔ اپنے ابے نوں برف والے کارخانے چ سٹ کے گان ڈیا، "او ڈیڈی کول، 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 ڈیڈی کول۔" اوئے توں وی گل کر، اوئے نہر دے ڈڈوآں نوں خوراک پا کے وڈا کرن والیا، گل۔ اپنے سوہرے دے گل چ پٹا پا کے کھچن ڈیا۔ اچھا۔ میں کہیا، "ایہہ کی؟" کہندا، "فیملی ولاگ بنانا۔" یار، چوہا ایہدی روٹی لے گیا تے اوہدے سوراخ دے وچ سگرٹ سٹن لا کے آپ ای پی لیا کہندا۔ ایہدا ابا کہندا، "میری اکھ کم نہیں کردی۔" کہندا، "چلو کوئی نہیں، اج ایہدے نال دیہاڑی کڈھ لو۔" یار، علاج کرا اپنے۔ اپنی بانہہ تے دل بنا کے وچ بی لکھیا۔ میں کہیا، "ایہدے نال کی بندا؟" کہندا، "بل بتوڑی۔" پٹھا ناں رکھیا۔ ایہدے بڑھے دا خسرا ناراض ہو گیا۔ اوئے، اوہ کداں؟ تے پچھے گانا گاؤن ڈیا، "لڑکی کو لڑکا پسند۔" یار، اپنی نظر چیک کراؤن گیا۔ ہاں۔ اوہ پا کے اوہنے کہیا، "یار دیکھ، لکھائی نظر آؤنی؟" کہندا، "نہیں۔" کہندا، "دیکھ، لکھائی نظر آؤنی؟" اوہنے جدوں عینک لاہی تے اکھاں بند کیتیاں ہوئیاں۔ ماما اکھاں تے غور کیتا۔ یار، ایہدے ابے نے لینس پوا لیا ایدھر۔ اچھا۔ تے اک اکھ ایتھے آ گئی۔ یار، ایہہ پچھی دا نا، اوہ کیوں؟ کیوں؟ اوہ 35 ایم ایم دا کرا لیا۔ وڈا ای لینس لوا لیا۔ یار، ایہدا ابا کہندا، "میری آہ اکھ کم نہیں کردی۔" کہندا، "چلو، ایہنے کیہڑا 500 دا کر لیا۔" ایہدے بڑھے نے ایہنوں ہلکا جیہا دبکا ماریا تے اوہنوں آہ اشارہ کرن ڈیا۔ ارے، توں تو گیا۔ یار، دادا مرن ڈیا سی، آخری ساہواں تے سی۔ اک بندے نے فون کر کے پچھیا، "کی بنیا؟" کہندا، "ڈینجرس، ڈینجرس۔" اپنے بڑے نوں نا گریس کھواؤن ڈیا۔ میں کیہا کرن ڈیا؟ کہندا، "ایہدے اندروں گلاں کڈھنیاں نیں۔" یار، او توں وی کوئی گل کر، ہتھ نال چھلاں برابر کرن والیا۔ چھلاں۔ ایہدے بڑھے نے ایہنوں ہلکا جیہا دبکا ماریا بھائی، تے شناختی کارڈ تے اوہدے نام دے اتے ٹیپ لا دتے۔ شام نوں ایہدا ابو کم توں آیا تے ایہنوں کہندے، "آ گیا رے سسر کا ناتی۔" ایہنے اینی پرانی وگ لائی ہوئی، اینی پرانی وگ، ایہدا بھرا ایہدے ایتھے پیر رکھ کے انج لاہون ڈیا۔ پراندیاں بنھ کے کہندا، "مینوں کنگ بوکر کہو۔" مٹھا جی، تہاڈے نام جگت تاں بڑی میری پسندیدہ وا۔ ہاں جی۔ سیکیورٹی گارڈ لگ گیا تے ایویں ای ناجائز ای تھوڑی دیر بعد، او مالک، فل کریا کی آ دونوں ای سیکیورٹی گارڈ لگ گئے۔ اچھا۔ آ سیکیورٹی لگ گیا، اوہ گارڈ لگ گیا۔ بھرا دی مہندی تے فل جوش چ آ کے بڑکا ماردا ماردا نال کتا وی اتانہہ سٹتا۔ کتا کوئی اوتھے جا کے چاؤ چاؤ۔ یار، اک فروٹ دی ریڑھی والے نوں ایڈریس سمجھاؤندے سمجھاؤندے سیب چک لیا، "ادھر کو جاؤ، ادھر کو جاؤ۔" توں پچھے نوں مڑ جا۔ چوک چ کھلو کے کہن ڈیا، "تہاڈا بھرا اج دیسی گھیو دیاں چنڈاں کھا گیا اے۔" لیموزین لے لئی تے آپ سب توں پچھے بیٹھا تے اگوں ڈرائیور نوں کوئی کم کہنا سی روکن دا تے اوہنوں کہندے، "روک۔" یار، ایڈا تھکیا ماڈل سی، مشہوریاں دا دس گیا۔ دنداں چ انگل مار کے کہندا، "صدیق کا داتون۔" ماڈل بن گیا۔ اک بندہ ایہنوں 500 روپیہ دے کے نا کہندا، "میری دکان اگے کھلو کے کہی جا، دو قدم آگے شفٹ ہو۔" یار، بڑا تھکیا ماڈل سی۔ 100-100 روپے لے کے ہر کسے دی مشہوری کردا سی، بھلیاں ای دے کہندا، "بشیر کا بھلا اتنا بڑا، فری چٹنی آئی، پہلے آئیے، فری چٹنی پائیے۔" ایڈا ماڑا ماڈل بن گیا تے مرونڈے دی مشہوری دین ڈیا، "یہ مرونڈا نہیں، یہ شہد ہے۔" اوئے توں وی بول پیا اوئے۔ اوئے بدلاں تے چینی پا کے کھان والیا۔ ماڈل بن گیا، انج کر کے واک کرن دے نال ہتھ چ چاہ والا شاپر پھڑیا۔ ایڈا پرانا ماڈل بن گیا، ایڈا ہوچھا ماڈل، منجی سر تے چک کے تے ریمپ تے واک کرن ڈیا، "میٹرس کو بھول جائیں۔" ماڈل بن گیا تے لوکی ایہنوں کہندے، کہندے، "اک توں تے اک گول بتی والا یامے the model jumbo ای آ۔" یار، تھکیا ماڈل بن گیا سی، گھر مشہوری دینا، کہندا، "امی، امی، ساتھ والے ڈیلی ٹوٹا چاول پکاتے ہیں۔" اگوں امی کہندی، "ہم بھی پکائیں گے کل سے۔" کہندا، "نہیں امی، آج سے۔" یار، ماڈل بن گیا، وسیم اکرم والی مشہوری کرن ڈیا تے فل بھجن ڈیا۔ اک بندہ آ کے کہندا، "وسیم بھائی، آپ تھکتے نہیں؟" کہندا، "میں ٹوٹے نہیں پیتا۔" ایڈا تھکیا ماڈل سی، دنداں دی مشہوری دے کے کہندا، "20 کی ملٹھی اور دانت وائٹ۔" ملٹھی کھا کے۔ ایڈا ماڑا ماڈل بن گیا، ہتھ چ چھری پھڑ کے 3 بلیڈ والے دی مشہوری کرن ڈیا۔ ایڈا ماڑا ماڈل بن گیا بھائی، فل ممی ڈیڈی مشہوری کرن ڈیا تے ایدھر جتی نوں گوہا لگیا۔ یار، تھکیاں تھکیاں مشہوریاں دیندا سی، پاتھیاں دی مشہوری دین ڈیا، "چودھری صدیق گجر دے گوہے دیاں پاتھیاں۔" تے اوتھے کہن ڈیا، "جلے وی زیادہ تے گھسے وی گھٹ۔" 3500 روپے کی 100۔ 35 روپے کی 100، جلے وی زیادہ تے گھسے وی گھٹ۔ سائیکل دی دکان دی مشہوری دین ڈیا، "ہم پنچر لگانے سے پہلے اچھی طرح رگڑتے ہیں۔" تھکیاں مشہوریاں دیندا سی، سالن دی مشہوری چھڈ کے تے اینڈ تے گریوی دین ڈیا، "نہ رے بابا، گریوی، گریوی۔" یار، انج کر کے سر تے پتے پُتے لویٹ کے دشمن نال جان ڈیا تے زہر والا پتا ای کھا بیٹھا۔ دشمن دے پیراں چ گیا۔ دھاڑی فوجی سی۔ انج کر کے سردیاں چ جنگ ہون ڈئی تے گیا تے اوتھے صرف میہنے ماری جانا، "تہانوں مولا نے لینا۔" میں کیہا، "بندوق نہیں لینی؟" کہندا، "بھائی، ٹھنڈی بہت سی۔" پتے بنھ کے لک کے دشمناں ول جاندے آ بھائی، تے پتا ای نہیں لگا بالکل اوہنے کول جا کے انج کر۔ اوہنے کو راہ پچھدا یار۔ تھکیا ماڈل سی، تھکیاں مشہوریاں دیندا سیگا۔ اوتھے کہن ڈیا، "میرے بگے میں بند ہے، کیا بتائیں گرو راجہ جانی۔" تھکیا ماڈل سی۔ اک پمپ توں نا اینا کو تیل پوا کے نا، "میں تے کوارٹر ای پواساں۔" یار، ایداں نہیں ہوندا۔ پتے بنھ کے چلا گیا دشمناں ول بھائی، ٹارزن سٹائل چ۔ بلھاں تے سکا آٹا لا کے جوکر والا ٹک ٹاک بناؤن ڈیا۔ ڈی جے بن گیا، اوہ اے نہیں گھماؤن والا۔ آہو، آہو۔ اوہ نہیں لبھا، اوتھے روٹیاں پکاؤن والا توا رکھیا۔ اوہ گھمائی جان ڈیا مڈھ توں۔ تھکیا ماڈل سی۔ اچھا۔ کریلا پاپڑ دی مشہوری دین ڈیا، بریفنگ پاپڑ، بریفنگ پاپڑ۔ بھائی، اوہ بریفنگ سپر آ۔ یار، ایداں نہیں ہوندا یار، ٹوڈی۔ پاپڑاں دی مشہوری دیندے آ، کریلا پاپڑاں دی، تے انج جا جا کے پچھن ڈیا، "کیا آپ کے پاپڑ میں نمک ہے؟" تھکیا ماڈل سی۔ اچھا۔ دو کتے کھلار کے کہندا، "ہو جائے مقابلہ۔" یار، ایداں ہوندا۔ تھکیا ماڈل سی کیا؟ ہاں۔ تھکیا ماڈل سی۔ اچھا۔ جناں دی مشہوری دین ڈیا، "آمن لاگی بابا باکے جن۔ چمڑے بھی زیادہ اور اثر بھی کم۔" ٹھیک ہے، پی، پی، پی۔ ایہہ سٹائل چاہیدی۔ ٹارزن بن کے جنگل چ پھرن ڈیا تے باندر نے انج پھڑیا، کہندا، "اوئے، کیلے توں چکے آ نا میرے؟" چور بنایا۔ یار، تھکیا ماڈل سی۔ اوئے۔ 5 روپے والا واجا نہیں، اوہ تے مشہوری دین لگنا، "پاں پاں نہ کیا تو پھر کیا جیا؟" ماڑا جیہا ای ہسپتال والیاں نے کہیا کہ تیرے بڑھے نوں نہیں ہن آرام آنا۔ تے مستری نوں فون کرن ڈیا، "کڈھ دے موٹر سائیکل دا سلنسر۔" اج پورے یار، تھکیا ماڈل سی۔ ہاں۔ وی 150 روپیہ لے کے سبزی والی مشہوری دین ڈیا تے کہندا، "دھنیا سب کہہ دو۔" او یار، ایداں کداں ہوندا جی؟ دھنیا سب کہہ دھنیا سب کہہ دو، یار، آہ کی اے؟ لے، دھنیا سب کہہ دو۔ سبزی والی دی مشہوری دیندے آ، "آپ کے دل میں ہمارے بتاؤں۔" یار، فیر سبزی والے دی 150 روپے لے کے مشہوری دین ڈیا، مولی پھڑ کے نا، "مولی، ہم جسے لاجواب کہتے ہیں۔" سبزی والے دی مشہوری کرن ڈیا 350 چ۔ "گوبھی، تم ہی تو ہو۔" اوئے ہوئے، سبزی والے دی مشہوری دین ڈیا۔ ہاں۔ ایڈا حلوا کتو پھڑ کے کہن ڈیا، "یہ تو اپنا ہے۔" ایہہ ایڈا پاگل آ، ایہدے بڑھے نوں جواب دے دتا ڈاکٹراں نے۔ ہاں۔ اوہنے کہیا صرف 15 دن آ۔ تے سٹیٹس تے سمائل والا ایموجی لا کے تھلے لوڈنگ لکھ تا۔ گھر بیٹھا روٹی کھاندے مشہوری دئی جاندا، "وہی تو ہے اپنا ان۔" اپنا۔ ہاں، کیا بات ہے۔ اوئے ہوئے۔ کھوتا ریڑھی بھجا کے لے جاندے نا کدھر، کہندا بندر فلم دی شوٹنگ کرن چلے۔ اوئے ٹانگا ہوندا سلمان خان کول۔ ساحلِ سمندر تے انگریز چنڈاں مارن ڈئے ایہنوں۔ کیوں؟ اوتھے بور کرن ڈیا پمپ دا۔ یار، ویسے ایہہ ہاسے والی گل نہیں یار، تینوں شرم شرم نہیں آؤندی؟ یار، توں ایداں دا کم کرے گا، اوہ تیری نہیں، اوہ پاکستان دی بے عزتی اے، پاگلا۔ یار، تھکیا ماڈل سی۔ اچھا۔ وی 70 روپے چ کوزی حلیم دی مشہوری کرتی، "کوزی حلیم اپنوں کو جوڑے۔" او یار، 1500 روپے لے کے دنداں دے ڈاکٹر دی مشہوری کردے آ۔ "نیا بیڈ لگوانے سے پہلے ایک بار ہم سے ضرور ملیں۔" 400 روپے لے کے دنداں والے دی مشہوری بناندے آ۔ "جہاں دانت وہاں HBL۔" لے۔ یار، جلیبیاں والا۔ 70 روپے لے کے سیویاں دی مشہوری دین ڈیا۔ ہاں۔ "تمام سیویاں بچوں کی پہنچ سے دور رکھیں۔" کی ماما کھا لین دے۔ تمام سویاں۔ سبزی والے دی فیر چلا گیا اوتھے مشہوری بناؤن۔ اچھا۔ اوہدے کول 90 روپے لے کے نے مولٹی تھوم۔ مولٹی تھوم۔ مولٹی تھوم۔ اچھی گل۔ تھکیا ماڈل سی۔ ایہدی بھتیجی ایہدے کول نا کوئی شے کھوہ کے دوڑی تے اوہنے کہنا، "میری ترسی پری اپنے گھر کو چلی گئی۔" میری ترسی پری۔ کیا بات۔ میری ترسی پری۔ میری ننھی پری۔ بڑھے دا گریبان پھڑ کے کہندے آ، "گرفت سروس جیسی۔" او یار۔ تھکیا سیگا ماڈل۔ وڈی عید تے لیلا لین گیا تے لیلے دا منہ پھڑ کے نا، "میں تے دوندا ہی لیساں۔" اوئے ہوندا وا۔ لیساں کی۔ بڑھے منہ تے ہیپی لے کے رنگ کرے، کہندا، "نہ دھوپ کا ڈر، نہ بارش کا ڈر۔" او توں وی گل کر لا اوئے، او کچیاں جلیبیاں کھان والیا۔ بسا سالن کھا کے کہن ڈیا، "کھاؤں گا نہیں تو بڑا کیسے ہوں گا؟" شہد ویچدا سی، تھپڑ کھا لئے۔ اچھا۔ مکھیاں سمیت تولن ڈیا اوہدے سامنے۔ پکا توں آ تے۔ اوہنے کہندا، "بھائی دھڑا وا میرا ایہہ۔" کہندا، "ساڈے گھر ویرات کوہلی آ۔" اچھا۔ میں جا کے دیکھیا تے کوہلی تے ویرات لکھیا۔ کہندا ویرات کوہلی۔ یار، تھکیا ماڈل سی، خسرے کول 150 روپے لے کے اوہدی مشہوری دین ڈیا، اوتھے کہ "جہاں خسرا وہاں ڈالڈا۔" یار، اوہ ہوندا بھلا۔ اوہ ٹھیک ہے۔ او توں وی گل کر، او کھڑبڑے روڈ تے ٹائراں والے بوٹ چلاؤن والا۔ تھکیا۔ گھٹیا ماڈل سی۔ اچھا۔ وی 300 روپیہ لے کے زہر دی مشہوری دین ڈیا، اوتھے کہنا کرشی کا زہر۔ یار، ایہہ تاں ہوندا ہوندا کجھ نئیں۔ بیوقوف آ، کالونی کٹن ڈیا، ہتھ ٹک لوا لیا۔ خط بھیجن والا کبوتر رکھ لیا ایہنے بھائی۔ ہاں۔ اوہدے ہتھ خط بھیجیا، راہ چ بلی کھا گئی۔ یار، تھکیا ماڈل سی۔ اچھا۔ کتے دی مشہوری دے دیندے آ، ہلکی پھلکی بھوک میں ہلکا پھلکا چک۔ کالونی کٹ تی بھائی ایہنے۔ ہاں۔ چنگے چھتر پئے۔ کیوں؟ پہلاں ای کسے نے کٹی سی وچوں، فیر کٹ تی۔ چھوٹی چھوٹی کر تی کٹ کے۔ ایتھے تاں کالے بتوں رکھ کہندا، مینوں پانڈا کھول۔ اوئے توں وی بول پے۔ اوئے۔ اوئے پالک نال رس کھان والیا توں۔ ایہدا بھتیجا بڑیاں شرارتاں کردا سی، اوہدی مشہوری دین ڈیا، میرا شیطان۔ میرا سلطان آیا۔ باہر دے ملک فوت ہو گیا تے گھر محلے داراں نے فل رولا پایا، دیکھیں اوہدی ڈبے چ لاش آنی ڈبے چ۔ تے اوہ چھوٹی نئیں ہوندی بوتلاں ٹھنڈیاں کرن والی لوہے دی فریج، اوہدے چ اینج کر کے لاش آ رہی۔ اوہ پرانی فریج، پرانے زمانے دی۔ اوہ چ برف کٹ کے پاؤندے ہوندے تے، آہ واہ، توڑ کے پاؤنی برف۔ نچوڑے نمبو ایتھے بنھ کے کہندا، گھڑی چیک کر۔ اوہ پاگل اے یار۔ توں ہے ای ایداں دا بھائی یار، کی حال ای یار۔ یار، جھنگ بازاروں درجن مٹھے چوپ کے جان ڈیا، کہندا، بھائی پیسے دے جا۔ کہندا، کیوں؟ پیسے کاہدے؟ میں تاں چوپے ہوئے چوپے آ۔ کسے نے سٹیا چوپے۔ گھر انج کر کے بابا جی، چوپیاں گنڈھیریاں دا شاپر وڈے منڈے ول سٹ کے کہندا، ایتھے تھوڑا تھوڑا پانی دا ترونکا لاؤ۔ یار، اک راؤنڈ فیر لاؤنا وا۔ سوہنا پینٹ کوٹ پا کے، سوہنی جتی پا کے، انج کر کے سٹیج تے MLA بن کے کھلوتا۔ تھلے اک بندہ سگرٹ پی کے سٹن لگا، سٹیو نہ بھا جی، سٹیو نہ۔ یار، اینا بھکھا وا، ٹیم چ ہو گیا تے فیلڈنگ تے کھلوتا، لاگے چینی والا ڈبہ رکھیا۔ تھوڑی دیر بعد نا منہ چوں چنگم کڈھ کے اینج ڈوب کے ویکھ۔ ساری دیہاڑی اک چنگم نال کڈھ۔ اوتھے ٹیم چ چل گیا۔ اچھا۔ تے اوور کران لگے نا، پچھے عینک لا لئی تے بعد چوں امپائر نے رولا پایا، میں تینوں پھڑائی سی۔ اوہ پچھے لگی۔ کملا پچھے لگی۔ توں وی بول پیا اوئے۔ اوئے امپائراں کولوں گھر دے فیصلے کروا لیا توں۔ امپائر کولوں چپیڑاں کھا لئیاں بھائی۔ اوہ کہندا، مینوں ای بار بار کہی جاندا، تھوڑے پرے ہو کھلو۔ کرکٹ والی ٹیم چ رکھ لیا اوہناں نے، کہیا سویرے آ جائیں، میچ آ۔ ہاں۔ اچھا۔ تے بیگ پا کے ہاکی سٹیڈیم بھیجدا رہیا۔ او ناظرین، ایہناں نے نئیں جے ہٹنا۔ پتا کی اے، ایہہ صرف موقع لبھدے، آواز آوے۔ توں وی نئیں ہٹن ڈیا ویسے۔ تے دل بنان دی کوشش کردے آں تہاڈے تک ساڈا یار، دل تاں صحیح نئیں بندا، نونی اگے وی دو تن کمنٹ آئے آ، صحیح بنا دل، اینج کر کے۔ لو you, سلامت رہو، آباد رہو۔ ایہہ جگتاں والا شو اسیں تہاڈے واسطے کردے آں۔ کوئی پھکی مٹھی گل، ایہہ وی تہاڈے واسطے ہوندی آ، پھکی وی تہاڈے واسطے، مٹھی وی تہاڈے واسطے۔ جیہڑی گل نئیں اچھی گھر وی، گھر وی۔ ہاں۔ ابو نال محبت دا اظہار کرن ڈیا، اینج کر کے اوہدے ول دل کیتا تے تھلوں فل دند کرچنے۔ یعنی ایہہ جگتاں ای والے شو آ۔ ہاں۔ Thank you so much. اگلے شو واسطے اللہ حافظ۔